میں تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیا مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ رب العالمین حق بیانی دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ وَصَدَّقَ بِهِ أُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ اللہ کریم نے ارشاد فرمایا او ذات جڑی صدق نو لے کے آئی ہے اور او جس نے اس دی تصدیق کی تھی ہے، اللہ فرماندہ ہے سارے ہی متقین۔ کی فرمایا؟ سارے ہی، تھوڑا جا ہولی بولو، کی فرمایا؟ سارے بولو ذرا، کی فرمایا؟ سارے ہی متقین ہیں، سارے پرہیزگار نے۔ اچھا بات بڑی قابل توجہ، جنہوں اللہ متقی آکھے، اللہ جنہوں متقی کہے تے کوئی دنیا دا چول اٹھ کے انہوں دے بارے جو زبانیں تان استعمال کرے وہ دی کی حیثیت ہے؟ میں جو دو اتھے جمعہ پڑھاندہ سا ادو بھی میں ایک دفعہ ایک جملہ کیا سی، نبی پاک دی ذات ہوئے یا اللہ دا معاملہ ہوئے، صحابہ کرام علیہم الرضوان دی گل ہوئے یا اہل بیت رسول دی ہوئے، انہاں دے بارے جدو کوئی منفی سوچ رکھے گا نا، غلط زبان استعمال کرے گا تے ایک کوئی چیز ذہن چاہندی ہے کہ یہ ہے ہی حرام دا، بس اس تو اتے اور میں اس تو مزید وضاحت نہیں کر سکتا اس دی، کیونکہ نبی پاک علیہ السلام دے صحابہ کرام اور نبی کریم علیہ السلام دی آل پاک انہاں دا ذکر کرنا ستے ماں دا نیک ہونا ضروری ہے تے پیو دا ایک ہونا ضروری ہے۔ اچھا بات دور نہ نکل جائے، قرآن پاک دی آیت آئیے، اللہ کریم نے ارشاد فرمایا وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ وَصَدَّقَ بِهِ أُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ فرمایا او ذات جڑی صدق نو لے کے آئی او جس نے اس دی تصدیق کی تھی، اللہ فرماتا ہے سارے ہی متقین ہیں۔ میں ترجمہ بالکل سادہ تے پنجابی زبانت کیتا تاکہ ہر بندہ آسانی دے نال سمجھ سکے۔ اس آیت دے متعلق مفسرین کرام نے مختلف اقوال بیان فرمائے کہ جڑی ہستی صدق نو لے کے آئی ہے او کون ہے، جس نے تصدیق کی تھی ہے او کون ہے، اور صدق کی ہے۔ مختلف اقوال مفسرین کرام نے تفاسیر دے اندر بیان فرمائے۔ جمہور علماء کرام نے جس چیز کو بیان کیتا ہو میں جناب دے سامنے پیش کرنا چاہنا، ساڑھے علماء نے تے جو لکھیا وہ لکھیا ہی ہے، ساڑھے علماء نے جو لکھیا وہ تے لکھیا ہی ہے، پر سواد علی گالے وے من دے بھی نہیں لکھ دے بھی ہیں، ٹھیک ہے نا جی؟ اشارہ ہی کافی، سمجھدار بندے واسطے اشارہ ہی کافی، اونج من دے بھی نہیں لیکن لکھیا بھی اپنیاں کتاباں دے اندر ہے۔ کی لکھیا آؤ سنو، اہل تشیع دا ایک بہت بڑا معتبر نام ہے انہاں دے محکمے دے اندر، نام ہے علامہ طبرسی۔ اس نے قرآن پاک کی تفسیر لکھی ہے، تفسیر دا نام ہے مجمع البیان۔ کی نام ہے؟ مجمع البیان، ایران دا چھاپا ہے 10 جلداں دے اندر۔ اس دے اندر اس آیت دی تفسیر کردے آیا علامہ طبرسی نے لکھیا کہندہ ہے وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ، اللہ نے فرمایا ایک ہوئے جڑا صدق نو لے کے آیا ہے۔ تسی سبحان اللہ ہولی اس تو بھی آکھو تقریر انجتے نہیں ہونے، یہ فیصلہ آباد ہے اور 7 چکے ہے جی، تے پھر اپنا ذوق وکھاؤ نا، جی میں سن دے ہوں تقریر، پیار نہ بولی ادھرا، پھر محبت نہ بولی ادھرا، سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ وَصَدَّقَ بِهِ أُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ اللہ کریم نے فرمایا ایک ذات ہوئے جڑی صدق نو لے کی آئی ہے وصدق بھی تے او جن نے اس دی تصدیق کی تھی فرمایا اولائکا
هم المتقون فرمایا یہ سارے متقین ہیں علامہ طبرسی نے تفسیر مجمع البیان جلد نمبر 8 صفحہ نمبر 547 اس دے اتے علامہ طبرسی لکھ رہے الذی جاء بالصدق رسول اللہ تبرسی اہل تشیدہ معتبر نام ہے آندھے الذی جاء بالصدق آندھے او ذات جڑی صدق نو لے کی آئی ہے او ذات جڑی سچائی نو لے کی آئی ہے آندھے او کڑی ذات آندھے رسول اللہ آندھے جڑی ذات صدق نو لے کی آئی ہے او دا نام نامی اسم گرامی جناب محمد مصطفیٰ ہے فصدق بھی ابو بکر آدھے او ذات جڑی صدق نو لے کی آئی او دا نام محمد مصطفیٰ ہے کہ جنہیں سب تو پہلے او دی تصدیق کی دیئے او دا نام ابو بکر صدیق ہے او دا نام ابو بکر صدیق ہے او دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے میں نہیں کہیں دا سونا مولا علی فرمان دینے محبت نہ ہاتھ بلند کر کے بول رہا سبحان اللہ سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ کی ارشاد فرمانے نے ان ابی یحییٰ قال سمعت علیاً علی المنبر یقول ان اللہ عز وجل سمع ابا بکر علی لسان نبیہ صدیقا ابو یحییٰ کہنے رہے سمیت علیاً آنے رہے میں اپنے کنہ نال مولا علی دی زبانی چو سنے آئے سمیت آنے رہے میں سنے آئے علیاً مولا علی نو کڑے خوش قسمت سانو جڑے مولا علی نو سن دے رہے بے کے دیکھو نا اے ہون وقت گزرے نا جی اے چاند مہینے گزرے ایک عظیم ہستی دنیا تو تشریف لے کے گئی امیر المجاہدین استاذ العلماء حضرت علامہ مفتی خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ دیکھو نا اور 2 سال 4 سال 5 سال 10 سال گزرن گے جڑے بچے اگوں ہون گے نا وہ جدو کتاباں پڑھن گے بابے نا دا ذکر پڑھن گے وہ پھر جدو کول کو بڑا بے کے گل کرے گا کیا کہ تو ساں انہاں دا بیان سنے ہیں کوئی علامہ صاحب انج بھی آکھے گا جویں اسی انہاں نے نا کئی بابیاں نو ویکھے اچھا یارو کڈے بندے چنگے سن جڑے غازی علم الدین شہید دے جنازے چائے تے میں کہ جڑے ہن بچے اگوں ہون گے نا کہ او کئیاں نو پوچھن کرن گے اچھا دسو تسی بابا جی دے جنازے چ آئے سو کئی تساں انہاں دا بیان سنے ہیں تے میں کہ یار او کڈی شان والے سن جڑے علی پاک دے سامنے بیٹھ کے مولا علی دیاں تقریراں سن دے رہے علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دی زبان مقدس جڑے سن دے رہے ابو یحییٰ کہنے نے قال سمعت علیاً علی المنبر فرمانے نے مولا علی منبر تے بیٹھے سن تے میں علی پاک دی زبان چو سنیا یقول علی المرتضی نے فرمایا ان اللہ عز وجل سمع ابا بکر علی لسان نبیہ صدیقا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے ارشاد فرمایا بے شک اللہ تعالی نے ابو بکر دا نام صدیق اپنے نبی دی زبان وچوں کہلوایا ہے ابو بکر صدیق دا نام اللہ تعالیٰ نے اپنے یار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی زبان مقدسی چوں کہلوائے بلکہ انج نہیں میں تے انج کہاں گا ابو بکر اونے جنہاں نو میرے نبی خود صدیق کہیں دے رہنے میرے
نبی کریم علیہ السلام خود ابو بکر نو صدیق کہندے رہنے خود میرے آقا ابو بکر نو صدیق فرمایا میں نہیں کہندا روایت پڑھ دینا سبحان اللہ جے پیار نہ فرماؤ تے پڑھ دینا پھر محبت نہ بولیے در اکبری پھر پیار دینال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جزاک اللہ نبی کریم علیہ السلام دے غلاموں حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ اس روایت دے راوی نے ہن لفظ سنیا جے روایت دے ان جعفر بن محمد ان ابیہ قال جاء رجل الى ابی فقال اخبرنی ان ابی بکر امام جعفر صادق فرماندے نے میں اپنے ابا جی دی زبانی چو سنیا یعنی امام محمد باقر دی زبانی چو امام جعفر صادق کی سنیا سا جی اپنے ابا جی دی زبانی چو آپ فرماندے نے میرے باپ امام محمد باقر فرماندے نے جاء رجل الى ابی فرماندے نے ایک بندہ میرے باپ دی بارگاہ دے اندر ہے کدی امام زین العابدین دی بارگاہ دے اندر سیدنا امام زین العابدین دی بارگاہ دے اندر ایک بندہ آیا آکے کہندہ کیے اخبرنی ان ابی بکر جناب مینو ابو بکر دے متعلق کچھ دسو امام زین العابدین نے جدو اس بندے دا سوال سنیا مینو کہندا پیا کہ ابو بکر دے متعلق کچھ دسو آپ نے فرمایا قال ان صدیق آپ نے بھی دیکھ لینا اندر کوئی رولا ہے آپ نے فرمایا اللہ میں رولا کٹ دینا تیرا آپ نے فرمایا کیا تو صدیق دے متعلق پوچھنا چاہنا ہے کیا تو ابو بکر صدیق دے متعلق پوچھنا چاہنا ہے قال وَتُسَمِّي ہی صدیق آندھا کیا تسی بھی صدیق پہ آندھی ہو تسی بھی صدیق کہندے ہو توجہ نہ سننا ذرا یہ روایت لکھی کنے امام زہبی رحمت اللہ علیہ نے سیار و عالم النبالا جلد نمبر 5 صفحہ نمبر 599 اس روایت نے لکھیا فرماتے نے امام زین العابدین نے فرمایا کیا تو ابو بکر صدیق دے متعلق پوچھ رہے ہیں او بندہ کہندہ کیا تسی بھی ابو بکر نو صدیق کہہ رہے ہو سن امام زین العابدین دا جملہ فرمایا قالا ساکلت کا امو کا فرمایا او تیری ماں تینو روے فرمایا تیری ماں تینو روے قد سماہو صدیقن من ہوا خیر منی فرمایا او منو آکھنے ہیں کہ کیا میں یونانو صدیق کہہ رہے ہیں فرمایا سن قد سماہو صدیقن من ہوا خیر منی رسول اللہ والمہاجرون والانصار فمن لم یسمہ صدیقن فلا صدق اللہ کو قوله اذهب فأحب أبا بكر وعمر وتولاهما فما كان من أمر ففي عنقي امام زین العابدین نے فرمایا تیری ماں تینو روبے سن فرمایا اوے ابو بکر نو صدیق صرف میں ہی نہیں کہندا بلکہ ابو بکر نو تے صدیق اونا آکھیا ہے جڑے میرے تو بھی بہتر سن فرمایا جڑے میرے تو بہتر سن اونا بھی ابو بکر نو صدیق کیا ہے تے نالی آپ نے فرمایا سن او کیڑے سن جڑے میرے تو بہتر سن تے ابو بکر نو صدیق کہندے رہے حضرت امام زین العابدین نے فرمایا سن رسول اللہ فرمایا اللہ دے رسول والمہاجرون والانصار تے فرمایا سن لے
ابو بکر نو صدیق تے نبی پاک بھی کیا ہے مہاجرین صحابہ بھی ابو بکر نو صدیق کہندے رہنے انصار صحابہ بھی ابو بکر نو صدیق کہندے رہنے فرمایا سن لے لم فرمایا فمن لم یسمہ صدیقا فلا صدق اللہ قولہ فرمایا جیڑا بندہ ابو بکر نو صدیق نہ آکھے فرمایا اللہ دی کسے گل نو سچیاں ہی نہ کرے اگے بڑا جملہ مزے دا اللہ زندہ زندہ باد اگے امام زین العابدین نے بڑی کمال گفتگو فرمائی آپ نے فرمایا گل سن اذهب فرمایا جا نکل جا کی فرمایا اذهب فرمایا جا نکل فاحب ابا بکر و عمر فرمایا جا ٹر جا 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 کے ابو بکر تے عمر نال پیار کریا کر اللہ وَتَوَلَّهُمَا فرمایا انہاں دی ولایت اختیار کر انہاں نال پیار کریا کر محبت کریا کر اگے فرمایا فَمَا كَانَ مِنْ أَمْرٍ فَفِي أُنُقِ ادھا سوکھا علامہ رسول صاحب سوکھا ادھا ترجمہ ہے فرمایا جا کے انہاں پیار کر محبت کر جے تیرے تے کل نو قیامت والے دن کو اوکھا میرا ٹائم آ گیا نا تے فرمایا میرے کان تے سٹ دیں تو میرے تے آن دیں پار جیڑا آیا تیرے تے فرمایا جا میں زین العابدین امام حسین دا پتر تینو آندہ پیاں جا کے ابو بکر نال بھی پیار کر دے عمر بن خطاب نال بھی پیار کریا میں تے سے واتیا نہ بن یار نبی دیا یاراں تا بن یار مل کے بولو ذرا لطف آئے گا بن یار نبی دیا یاراں دا بن یار اچھا میں قبلہ چار روایتاں میں ایسی آج لکھ کے رہا جڑیاں میں آج تک نہیں سن پڑھی میں آج تک نہیں پہلی باری پڑھی ہیں میں کیا ہوں میں تھوڑی دیر ٹھہر کے سنانا اجے تے ابتدائی عشق ہے روتا ہے کہ آگے آگے دیکھیے ہوتا ہے کیا جدرہ محبت نہ بولی ایک باری سبحان اللہ نالے دوسری گل ہے قبلہ میں نقش بندی الحمدللہ نقش بندی اپنے بڑکیاں دا ذکر جدو آوے تے پھر ڈر کے تے نہیں نا تے پھر مل کے کرو درہ مل کے آکھو درہ بن یار نبی دیا یا اللہ جیڑا محبت نہ پڑے کدی بھی او دی زبان تے فالج نہ ہوئے ہاتھ چوکے آکھو بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا اے فیصلہ پنجاں تے باراں دا اے فیصلہ پنجاں تے باراں دا بن یار یاراں دا بن یار نبی دیا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی کریم علیہ السلام دے یار سیدنا ابو بکر صدیق سارے پیار رکھو سبحان اللہ ابو بکر صدیق ابو بکر نو صدیق میرے نبی فرمایا حضرت عمر نے ابو بکر نو صدیق کیا حضرت عثمان نے ابو بکر نو صدیق کیا مولا علی نے ابو بکر نو صدیق کیا امام حسن نے حضرت ابو بکر نو صدیق کیا امام حسین نے ابو بکر نو صدیق کیا میں نہیں کہندہ امام زین العابدین کہہ رہے ہیں فرمایا ابو بکر نو صدیق نبی پاک فرمایا مہاجرین فرمایا
انصار نے فرمایا کہ گرامی قدر حضرات او جنہاں صدیق خود نبی پاک کہن جنہاں نو صدیق نبی دے یار کہن پھر سنیوں نو صدیق کیوں نہ آکھیں اچھا ایک بات اور بھی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر کرنے واسطے دیکھو نا ذکر بندہ اچھے لفظاں نال اودوں ہی کردا جدوں دل وچ محبت ہو کیوں جی ذکر بندہ اودوں ہی کردا جدوں دل وچ سارے بولو جدوں دل وچ محبت ہوے تو سنیے ذرا سانو کہی جاندے جو فلانا کیوں نہیں ذکر کردا میں کہ اودی بھی ایک وجہ ہے وہ میں نہیں کہندا وہ مولا علی خود کہندے نے جی جی مولا علی سرکار خود فرما دے سنیے ذرا حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ خود فرمانے اس روایت نو پہلے نمبر تے میں دس دیاں لکھیا کس نے امام حیثمی رحمت اللہ تعالیٰ علیہ نے مجمع الزوائد دے اندر اس روایت نو لکھیا جلد نمبر 9 صفحہ نمبر 614 نبی کریم علیہ السلام دے غلام نے نام حضرت سیدنا جحیفہ رضی اللہ تعالیٰ عنہ ابو جحیفہ رضی اللہ تعالیٰ آپ اس روایت دے راوی نے سنیے ذرا روایت دے الفاظ سننا پھر وہ ترجمہ عرض کرانگا ایک باری محبت نہ سارے اجڑے بندے گوڑیاں نو پھڑ کے بیٹھے ہو آئے توڑے نال آئے نے انشاءاللہ نال ہی جان گے ہاتھ چوکے ایک باری آنکھو ذرا پیار نہ سبحان اللہ وَأَنْ أَبِي جُحَيْفَةَ قَالَ دَخَلْتُ عَلَىٰ عَلِيٍّ فِي بَيْتِهِ فَقُلْتُ يَا خَيْرَ النَّاسِ بَعْدَ رَسُولِ اللَّهِ علامہ فدا رسول صاحب تواڈی توجہ خصوصی چاہواں گا تواڈی نظر نہیں کراں گا نظر میں مصطفیٰ دی کراں گا اے گل او عموماً ہوندا ہے او ویکھے نا جدھر پیسے چوکھے آ رہا ہے او دے بندہ نال لے جاندا جی تواڈی نظر کرنا میں کہ سارا کوئی تے تو انہاں دی نظر کر جانا تے سرکار نو کی کرنا ہے توجہ چاہواں گا تواڈی اے نظر مصطفیٰ دی ہوئی کراں گا روایت دے الفاظ سننا وَأَنْ أَبِي جُحَيْفَةَ قَالَ دَخَلْتُ عَلَىٰ عَلِيٍّ فِي بَيْتِهِ فَقُلْتُ يَا خَيْرَ النَّاسِ بَعْدَ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وآلہ وسلم فَقَالَ مَحْلًا وَيْحَكَ يَا أَبَا جُحَيْفَةَ أَلَا أُخْبِرُكَ بِخَيْرِ النَّاسِ بَعْدَ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وآلہ وسلم ابو بکر وعمر وَيْحَكَ يَا أَبَا جحیفہ الا یجتمع حبی بغض ابی بکر و عمر فی قلب مؤمن حضرت ابو جحیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے میں ایک دن مولا علی دے گھر گیا اللہ تو انہوں بھی لے جائے جڑا کوفے جاب دا کھا رہے نا زیارت کر کے ہوتے ابو جحیفہ کہنے نے میں مولا علی سرکار دے گھر بھی چاہیا فرمانے نے جدو میں مولا علی دے سامنے آیا فرمانے نے میں جڑے لفظ بولے لفظہ میں غور کرنا رولے سارے نبی دے یار مکا گئے نے ایمیں بعد انہوں نے فیتے پھڑے نے تے ناپن ڈے نے ایدہ اینا کو نمبر ہے ایدہ اینا میں کیا علی پاک نہیں پوچھ لائے ابو جحیفہ کہنے نے جدو میں علی پاک دے سامنے آیا کہ میں آکے آکھیا فَقُلْتُ میں کیا یا خیر الناس بعد رسول اللہ اے اللہ دے رسول تو بعد سب تو بہتر انسان فرمانے نے جدو میں اتنا جملہ بولیا فَقَالَ مَحْلًا وَيْحَكَ يَا أَبَا جُحَيْفَةَ فرمانے نے علی پاک میرے واللہ بے کیا فرمانے نے چپ کر جاتا وَيْحَكَ فرمایا خاموش ہو جا وَيْحَكَ آپ نے فرمایا وَيْحَكَ دمانا او تیرا ککھ نہ روے تیرا ستیہ ناس علی پاک نے اگر جدو سنے آؤ دے کلو انہیں کیا یا خیر الناس بعد رسول اللہ اے لوگاں وچو سب تو بہترین انسان اللہ دے نبی تو بعد حضرت علی نے فرمایا رک جا چپ کر جا
خاموش ہو جا تیرا ستیہ ناس. آپ نے فرمایا ہن لفظ سننا ذرا روایت ہے جڑے مولا علی دی زبانی چوں نکلے. آپ نے فرمایا الا اخبرک بخیر الناس بعد رسول اللہ. فرمایا تم مینوں آکھنے رسول اللہ تو بعد سب تو بہتر انسان. فرمایا کیا تینوں میں نہ دساں اللہ دے نبی تو بعد کائنات وچ بہتر ہے کیڑا ہے؟ کیا تینوں میں نہ دساں کہ نبی پاک تو بعد بہتر کون ہے؟ نالی آپ نے فرمایا ابو بکر و عمر. فرمایا ابو بکر صدیق تے عمر بن خطاب نے. اگے سننا فرمایا ویحکا یا ابا جحیفہ. فرمایا تیرا ستیہ ناس ہوئے اے ابو جحیفہ سن لے اللہ یجتمع حبی. تو انہوں نہیں بھی سمجھ آئی تسی پھر بھی سبحان اللہ ہلو گل چنگی ہے. آپ نے فرمایا لا یجتمع. فرمایا نہیں جمع ہو سکتی حبی میری محبت و بغض ابی بکر و عمر. فرمایا میری محبت تے ابو بکر تے عمر دا بغض جمع نہیں ہو سکتے. سرکار کتھے؟ فرمایا فی قلب مؤمن. اے مومنہ دا بھی رگڑا کٹ دیتا ہی تھے اے مومنہ دا جی. علی پاک نے فرمایا سن میری محبت لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مؤمن. امام حیثمی نے مجمع الزوائد وچ لکھیا. فرمانے نے مولا علی نے فرمایا اوے ابو جحیفہ سن لے. فرمایا میری محبت تے ابو بکر تے عمر دا اے بغض کدی بھی کسے مومن دے دل وچ نہیں رہ سکدا. فرمایا اے میری محبت تے ابو بکر تے عمر دی بھی محبت ہوئے گی تے ہوئے گی او دے دل وچ جڑا ایمان والا جڑا ایمان والا ہوئے گا کبھی ابو بکر تے عمر دا مخالف نہیں ہو سکتا محبت ہی کردا ہوئے. فرمایا جڑا مومن ہوئے گا نا فرمایا سارے نال پیار کر کے زندگی بسر کردہ ہوئے گا. اللہ یا رسول حضرت سیدنا مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ تشریف فرما سن. سننا ذرا بیٹھے سن کچھ اور بھی بندے کول بیٹھے سن. بیٹھا ذکر چھڑ پیا. ایک کہندا جی فلانا پیر کیا بات ہے. دوسرا کہندا حضور فلاں مرید ہے او دی کیا بات ہے. تیسرا بولیا انہوں نے کہا بھئی وہ بھی ٹھیک نے پر او فلاں ویکھو پیر کیا شان والا ہے. ایک کہندا ہے او بھی ٹھیک ہے پر او مرید دی کیا ٹور ہے یار. وہ آندا ہے او بھی ٹھیک ہے پر فلاں پیر کیا شان والا. وہ آندا ہے فلاں مرید کیا. وہ گلاں ہوندیاں مجدد پاک سن دے پیسہ. جدو سارے کر کے گلاں چپ کر گئے نا ایک کہندا حضرت تسی بھی کچھ دسو نا. سنو نقش بندیو مجدد الفسانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ آپ نے جدو ساریاں دی گفتگو سنی ہے سنن تو بعد جدو اس بندے نے کیا جناب اے مجدد پاک تسی بھی تے کچھ بولو نا. تسی دسو کیڑا پیر شان والا ہے کیڑا مرید شان والا ہے. اے مجددیاں دے تاجدار نقش بندیاں دے تاجدار حضرت ابو بکر صدیق دا ذکر سننے والے ہو. سننا درا جدو مجدد پاک دی بارگاہ چرد کی دی حضور تسی دسو کیڑا پیر شان والا ہے کیڑا مرید شان والا ہے. مجدد پاک نے فرمایا اوے میں ماننا سارے پیری شان والے سارے مریدی شان والے پر سنو میرا یقین ہے میرا تے ایمان ہے رب کعبہ دی عزت دی قسم ہے ساری کائنات اندر میرے نبی جیا پیر کوئی نہیں صدیق جیا مرید کوئی نہیں.
میرے نبی جیا پیر کوئی نہیں، صدیق جیا مرید کوئی نہیں، یار میں کیوں نہ آکھاں شان صدیق اکبر پہ قربان میں رازدار رسالت کی کیا بات ہے، میں لگے آنکھوں شان صدیق اکبر پہ قربان میں رازدار صداقت کی کیا بات ہے، جس کو جس کو صدیق خود مصطفیٰ نے کہا، جس کو صدیق خود مصطفیٰ نے کہا، اس سراپا صداقت کی کیا بات ہے، جس کو صدیق جس کو صدیق خود مصطفیٰ نے کہا، اس سراپا صداقت کی کیا بات ہے۔ اللہ اکبر۔ شان صدیق اکبر پہ قربان میں، جڑا جڑا اونا دی شان دے قربان ہے، ہاتھ چوکے گوری آکھے شان صدیق اکبر پہ قربان میں رازدار رسالت کی کیا بات ہے، جس کو صدیق خود مصطفیٰ نے کہا، جس کو صدیق خود مصطفیٰ نے کہا، اس سراپا صداقت کی کیا بات ہے، اس سراپا صداقت کی کیا بات ہے، جس کو صدیق صدیق خود مصطفیٰ نے کہا، اس سراپا صداقت کی کیا بیٹھئے
ماشاءاللہ علامہ طیب رشید صدیقی صاحب اللہ بھائی سنیے مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فر رسول گدائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین غیرت مند سنیاں دے غیرت مند امام غیرت مند دی گل کی تھی غیرت مند سنیاں دے غیرت مند امام مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فتاوہ رضویہ شریف دے اندر جلد نمبر 8 صفحہ نمبر 611 اور 612 دیتے کچھ الفاظ 11 کچھ 12 دیتے حدیث پاک لکھی اس روایت دے راوی او نے جنہاں نو میرے نبی نے پھڑ کے سینے لا کے آکھا یا اللہ اے عبداللہ میرے چچے عباس دا پتر میرا پرا لگدا ہے تے میں تیرا نبی تیری بارگاہ چ دعا کرنا یا اللہ انہوں علم و حکمت عطا فرما دے صحابہ ہمارے بہت ہی پیارے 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 حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ اس حدیث پاک دے راوی نے میں کیولا پہلی باری حدیث پاک پڑھی میرا تے روح راضی ہو گیا ہوتا قسم سے نالے پھر نبی دے یاراں دی گل ہوئے تے جے اتھے بھی بندے دی روح راضی نہ ہوئے تے پھر پتہ نہیں کدوں راضی ہونی ہے جی جی انشاءاللہ توجہ ہے بھائی سنو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کیا عظمت ہے کیا شان ہے حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمانے نے ایک دن میریاں نظران ایک عجیب منظر تکیا ہے بولیے بھائی چاس لو در ایسا واقعہ دا حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ فرمانے نے ایک دن میریاں نگاہاں نے ایک عجیب منظر تکیا اے عبداللہ ابن عباس دسونا جناب کیڑا منظر تکیا جائے عبداللہ ابن عباس فرمانے نے ایک دن میں ویکھیا ایک مقام تے اللہ دے نبی کھڑے سن نبی پاک دے قریب مولا علی بھی کھڑے سن نبی پاک کھڑے نے نال سنیا دے پیر مولا علی بھی کھڑے نے مولا بولو بولو مولا اسی رافضی بھی نہیں تے خارجی بھی نہیں تے ناسبی بھی نہیں تے تفضیلیہ بھی نہیں تے 2 نمبر تے 3 نمبر بھی نہیں 1 نمبر پکے سنی بیٹھے ہوئے بلکہ میرے شیخ کامل تے فرمانے سن او بیلیو جدوں ذکر صحابہ کرو تے سینہ تان کے کرو جدوں ذکر علی کرو تا بھی سینہ تان کے کرو پتہ لگے لوگانو اسی رافضی بھی نہیں تے خارجی تے ناسبی بھی نہیں جدوں اہل بیت دیواری آوے او دو بھی ٹنکے دی چوڑ تے ذکر کرنے جدوں ذکر صحابہ آوے او دو بھی سینہ چوڑا کر کے ذکر کرنے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرما دینے میریاں نگاہاں عجیب منظر تکیا اے عبداللہ دسونا کیڑا منظر تکیا سجے عبداللہ ابن عباس فرما دینے او لوگوں ایک بڑا عجیب سما میریاں نگاہاں وکھیا میں دیکھیا ایک جگہ تے نبیاں دے امام تشریف فرما سن کھڑے سن نال سیدنا مولا علی شیر خدا کھڑے سن فرماندے نے میں قریب کھلوتا سا حضور بھی سن مولا علی بھی سن کہندے نے کھڑیاں عجیب ایک منظر تکیا اے عبداللہ دسونا کی تکیا ساجے ہن او لفظاں دی چس لیا جے عبداللہ ابن عباس فرماندے نے او لوگو کی پوچھ دیا میں بھی سرکار کول کھڑا سا مولا علی بھی کھڑے سن فرماندے نے اچانک میں ویکھیا ابو بکر صدیق بھی آ گئے نے
سیدنا صدیق اکبر آ گئے جدو سیدنا صدیق اکبر آئے سنی ہوں فرمانے نے جدو سیدنا صدیق اکبر آئے نے کہ میرے کریم نبی علیہ السلام آپ نے اپنی جگہ تو اگے ہو کے حضرت ابو بکر دے نال انج مصافحہ کیتا حضور نے ابو بکر دا ہاتھ اپنے ہتھاں وچ لے لیا فرمانے نے مصافحہ کرنے تو بعد نبی پاک نے ابو بکر نو اپنے کلاوے وچ لے لیا اپنے جفے وچ لے لیا نبی پاک نے معانقہ کیتا پہلے مصافحہ کیتا پھر سرکار نے معانقہ کیتا اگلا جملہ سنی خدا دی قسم چس آ جائے گی عبداللہ ابن عباس فرمانے نے کہنے نے میں یہ منظر ویکھدا ہی سا پیا کہ نبی پاک نے پہلے ابو بکر دے نال ہاتھ دے وچ ابو بکر دا ہاتھ اپنے ہتھاں وچ لیا پھر سرکار نے ابو بکر نو اپنی باواں وچ لے لیا کہندے نے اے دے تو بعد عجیب روحانیت سی عجیب کیف سی اے عبداللہ کی سی ہر بندے نے میں انہاں اکھاں نال دیکھیا نبی پاک نے اپنے ہونٹ ابو بکر دے ہونٹاں تے رکھ چھڑے نے نبی کریم علیہ السلام نے اپنے ہونٹ ابو بکر دے جدو ہونٹاں دے رکھے فرمانے نے قریب مولا علی کھڑے سن بے کے عرض کر دے یا رسول اللہ سونیا کیا تسی ابو بکر دے دہن نو بوسا دیتا ہے میرے نبی نے فرمایا ہاں اے علی ہاں میں بوسا دیتا ہے ان حدیث دے لفظ سنی تے ایمان تازہ کری فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یا ابا الحسن منزلت ابی بکر الدی کا منزلتی الدی الد ربی فرمایا اے علی ابو بکر میری بارگاہ وچ اوہی مقام رکھدا ہے جڑا میں اللہ دی بارگاہ وچ مقام ہائے ہائے شان صدیق اکبر پہ قربان میں رازدار رسالت کی کیا بات ہے جس کو صدیق خود ہی مصطفیٰ نے کہا جس کو صدیق خود ہی مصطفیٰ نے کہا اس سراپا صداقت کی کیا بات ہے اللہ کیا شان ہے یار ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک اور روایت سماعت کرنا امام تبرانی رحمت اللہ علیہ الموجم الاوس جلد نمبر 1 وچ لکھ دے فرمانے نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام دے درمیان تشریف فرما سن میری سرکار نے ان صحابہ والو تکیا صحابہ والو ویکھے میرے آقا نے فرمایا میرے غلاموں ایک بندہ ایسا ہے جو جنت دی جائے گا جنت دے اندر ہر محل دا ہر دروازہ ہر کھڑکی او دے وچوں آواز آئے گی مرحبا پتہ نہیں کتنے سبحان اللہ آکھنی جائے یار فرمایا جنت دے وچوں ہر ایک چیز وچوں آواز آئے گی مرحبا جی آیا نو او ساتھ بسم اللہ پنجابی صحیح آ دینا جی آیا نو جی آیا نو انگریزی طبقہ لے ویلکم ویلکم جی آیا نو سرکار نے فرمایا ہر چیز وچوں آواز آئے گی مرحبا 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 قریب بیٹھے سن صدیق اکبر عرض کر دینے آقا کیا تسی اس بندے نو ویندے پہ ہو واہ صدیق اکبر تیرے عقیدے نو بھی سلام ہے اے نہیں آکا سرکار تسی جان دے ہو اے نہیں آکا لفظ ہی نہیں لفظ نے ترا دے کیا حضور تسی اس نو ویکھ رہے ہو اللہ میرے کریم نبی نے فرمایا ہاں میں ویکھ رہے ہوں فرمایا ہاں میں ویکھ رہے ہوں حضور وہ کیڑا بندہ ہے
میرے نبی نے فرمایا انت ہوا یا ابا بکرن جڑے بندے ہجے تک سبحان اللہ نہیں آکھی کتھے آکھنی جو یارو ہاتھ چوک کے آکھو ذرا ایک باری سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ہاں ابو بکر میں اس بندے نو بیندا پیا وا گویا گل نبی پاک دے غلامو میرے نبی مسجد نبی وچ بیٹھ کے قیامت دا او دن وی ویکھدے پے نے جو کچھ ہونا ہے گویا حضور دیاں نگاہاں دے سامنے سی آقا نے دسیا میرے غلاما اے ابو بکر جدوں تو جنت وچ جائے گا جنت دے ہر دروازے وچوں ہر کھڑکی وچوں بلکہ ہر چیز وچوں تینوں آواز آئے گی مرحبا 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 کہ میں کالے منہ والے نو آکھنا وا نہیں جانتا بیگانہ عظمت صدیق دی نہیں جانتا نہیں جانتا زمانہ میں کیا نہیں جانتا بیگانہ عظمت ہے اچھا سارا شعر میں پڑھنا کہ صدیق دی تے آکھ سکتے ہو کہ نہیں لو جی میں ٹائم دا تھوڑا جا ان کو بندی کرنی 9 بج کے تقریباً 7-8 منٹ تے شروع کیتا سی بیان تے میرے کول جڑا ٹائم ہے نا 10 بج کے تقریباً 7 منٹ ہو گئے تے بس اور 5-7-10 منٹ جناب دے کول حاضری پیش کرنی ہے باقی پھر انشاءاللہ اگلے مہینے تسی سبحان اللہ ہولی آکھو جا گھنٹہ لگ بھی سکتا سبحان اللہ بولیے ذرا پیار دے نال اچھا یہ فرماؤ ذکر صدیق کریے تو سواب ہوندہ ہے کہ نہیں کیوں بھی ہے کہ نہیں سواب تے کدہ دل کردہ سواب لین ایک باری ہاتھ چکو میں انہاں بیلیاں دی زیارت کرا ویکھ لین دے بھائی تارک ذرا تھوڑا جا کیمرہ سجے کبھے کماؤ ہاں ویکھو ہاں کیڑا مجاہد بیٹھا ہے ماشاءاللہ لو جی جمیں ہونا ہاتھ چکے جمیں ہون ہاتھ چکے جنا ایویں اپنا والی میں چکے دے رکھنا ہے نہیں جانتا زمانہ عظمت ہے صدیق دی نہیں جانتا زمانہ عظمت ہے نہیں جانتا زمانہ عظمت صدیق دی پوچھو میرے حضور تو قیمت ہے صدیق دی پوچھو میرے حضور تو قیمت ہے دوسری روایت پہ سننا اس بات نوئی تبرانی شریف اندر امام تبرانی رحمت المعجم الکبیر اندر اس روایت نو لکھیا اعلیٰ حضرت مجدد دین و ملت مولانا امام مشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ نے فتاوہ رضویہ شریف وچ لکھیا 8ویں جلد صفحہ نمبر 610 ٹھیک ہے نا جی سویرے کوئی راکہ بھی کسی اخبار تو ہی پڑھ کے دس گیا 2 حوالے کتاباں دے چکے ہیں اس تو علاوہ بھی کتاباں چاہے موجود رہے میں بس اختصاراً جی وہ دینے ہیں جی انہیں دینے ہیں سبحان اللہ ایک باری پیار نہ فرمائے سنو سیدنا صدیق اکبر کیا عظمت ہے کیا شان ہے اس حدیث پاک دے راوی بھی حضرت عبداللہ بن عباس ہے ایک خاندان مصطفیٰ ہے نا جی ویسے کیا بات ہے نبی پاک دے گھر والے ابو بکر صدیق نے کس انداز نشانہ بیان کر دیتا تے تھے میں ایک جملہ کہہ دے میں اگے عرض بھی کیتا کئی باری جمعہ دے اے جڑے کئی اندر جی حضرت علی تے ہو گیا گھر والے تے ابو بکر تے عمر تے عثمان نے در والے میں کہا تیرا دماغ ٹھیک ہے اندر جی کیوں میں کیا تیرا بیاہ ہویا ہے اندر جی بالکل میں کہا تیرا سورا تیرے در والا کہ گھر والا مجھے بھی کئی چوپ کر کے بیٹھے ہو وہ پتہ کیا اندر ہے
جی وہ تو پھر ساڑھے گھر والے دے بھی گھر والے ہوئے نا میں کہا تیرا سورا تینوں بتکاں وڈن تیرا سورا تیرے گھر والے دا بھی گھر والا ہے تے جڑا نبی پاک دا سسر ہے وہ نبی پاک دے دار والا ہی ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دا ارشاد گرامیہ الافساد اندر امام ابن حجر رحمت اللہ علیہ نے لکھیا سیرت حلبیہ امام حلبی رحمت اللہ علیہ نے لکھیا دوجے بیلیاں دا انہاں بھی اپنی تفسیر وچ لکھیا نبی پاک علیہ السلام نے فرمایا من زوجنی وتزوج منی من الامت احد لا يدخل النار میرے نبی فرمایا جن نے اپنی بیٹی دا رشتہ مینوں دتا یا جن نے میرے کول میری بیٹی دا رشتہ لیا لا يدخل النار فرمایا دوزخ وچ نہیں جائے گا سونیا وجہ فرمایا اس واسطے کہ میں رب دی بارگاہ چرد کیتی یا اللہ جڑا تیاں مینوں دیوے جڑا میرے تو لوے یا اللہ دوزخ وچ جائے گا فرمایا وعدنی بذالک اللہ نے میرے نال وعدہ کیتا سونیا تیری امت وچوں جڑا تینوں دیوے گا او بھی جنتی جڑا تیرے کول لوے گا او بھی جنت وچ جائے گا اسی نبی پاک دے سارے یاراں نال پیار کرنے والے جے اسی ہے جو سنیاں اسی تے آنے ہونے اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں ہم اصلی حسینی ہیں ہم اصلی علامہ فدا رسول صاحب ہم اصلی حسینی ہیں حسنین ہمارے ہیں ہم اصلی حسینی ہیں ہم اصلی حسینی ہیں اور حسنین ہمارے ہیں سنیے بھائی توجہ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے ایک دن ایسا ہے ایک تالاب سی تالاب صحابہ اکرام اس تالاب دے وچ سن کچھ صحابہ اس سائڈ تے سن تسا ویکھیا جڑا پنڈا تھا وچ تے خیر چھپڑ بن گیا تو انہاں دا کھ کنڈا ہی نہیں رہ گیا گندا پانی چھوٹ ادھر آزاد کشمیر سائڈ تے چلو جھیلاں بنیاں تالاب بنے صاف پانی ہوندا عبداللہ ابن عباس فرماندے نے ایک تالاب سی تے اس تالاب دے اوتے نبی پاک کھڑے سن جے تہاڈا ذوق انج دا ہی تے میں انج ہی سنا کے ٹر جانا انج جی میں سنا گا تے جے ذوق ہوے تے پھر تھوڑا جا بنا کے سنا دینے ہاں جی توجہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے تالاب سی تالاب دے اوتے سرکار سن آئے ہائے سبحان اللہ کہہ سکتے ہو ایک باری یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے ایسے سال مدینہ شریف جائے اللہ جی آمین آمین اللہ دیاں پریشانیاں دور کرے سیدنا عبداللہ بن عباس فرمانے نے مدینہ شریف دے اندر ایک تالاب سی نبی کریم علیہ السلام اس تالاب دے کنارے تے کھڑے سن فرماندے نے کچھ صحابہ حضور دے نال کھڑے سن کچھ صحابہ دوسری سائٹ تے سن یعنی کچھ تالاب دے اس پاسے کچھ اس پاسے سن عبداللہ ابن عباس فرماندے نے نبی کریم علیہ السلام فرما علامہ مبشر صاحب توجہ کرنا بعد اچ کرنے گل میرے کریم نبی علیہ السلام دے غلاموں یار غار سیدنا ابو بکر صدیق دا ذکر سننے واسطے آن والے ہو خطیب بندہ خصوصاً جدو ممبر تے بیٹھا وہ دی نظر پورے مجمع والوں دی کیڑا کی کر رہے ہیں کیویں کر رہے ہیں ایک باری ہاتھ چوکیا کھود رہا سبحان اللہ میرے کریم نبی علیہ السلام دے غلاموں عبداللہ ابن عباس فرماندے نے سرکار ادھر کھڑے نے آپ دے نال بھی کچھ صحابہ کھڑے سن کچھ صحابہ ادھر کھڑے نے اچانک میرے نبی نے ایک آواز بلند کی تھی حضور نے فرمایا ایتھے جننے بھی کھڑے ہو فرمایا سارے اس تالاب وچ اترو تے فرمایا تالاب وچ تیر دیا ہر بندہ اپنے یار کول پہنچ جائے ہر بندہ اپنے اپنے یار کل ٹر جائے انج کہہ لو کچھ صحابہ ادھر کچھ ادھر سن تے نبی پاک بھی ایک سائڈ تے کھڑے نے میرے نبی
فرمایا اپنے اپنے یار کول ٹر جاؤ. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے سارے صحابہ نے چھالا ماریاں تے پانی وچ تیراکی کر دیا ہویا. فرماندے نے ادھروں بندہ ادھر جا رہا ہے, ادھر والا بندہ ادھر آ رہے ہیں. فرماندے نے سارے چلے گئے, ہر بندہ اپنے اپنے یار کول ٹر گیا. کہندے نے پر صرف اساں دیکھیا اوتھے دو ہستیاں کھڑیاں سن, ایک پاسے نبیاں دے امام کھڑے سن, دوجے پاسے نقش بندیاں دے امام ابو بکر صدیق کھڑے. ہر بندے نے ادھر سرکار کھڑے نے, ادھر ابو بکر صدیق کھڑے ہوئے سن. ہر بندے نے تھوڑی دیر بعد ہویا کہ میرے آقا بھی پانی وچ اترے, ادھر ابو بکر بھی اترے, میرے آقا بھی پانی وچ تیر دیا ہویا ادھر جا رہے نے. ابو بکر صدیق بھی آئے, حتیٰ کہ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام ابو بکر دے قریب ٹر گئے. ابو بکر صدیق نو جا کے میرے نبی نے اپنے کلاوے وچ لے لیا. واہ صدیق تیری عظمت نو سلام ہے. او یارا لوگ آج صرف چادر دا ذکر تے کر دے نے, او میں کیا چادر والے بھی شان والے نے جنہاں نو میرے نبی نے اپنے کلاوے وچ لے آئے. انہاں دی بھی شان گھٹ کوئی نہیں, انہاں دیاں بھی شاناں بیان کریا کر. ابو بکر صدیق نو میرے کریم نبی نے اپنے کلاوے وچ لے لیا تے جدوں سرکار نے کلاوے وچ لے آئے, کلاوے وچ لے کے میرے نبی نے فرمایا لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا ولکنہ صاحبی او کما قال. حضرت عبداللہ ابن عباس فرمایا میرے آقا نے فرمایا اگر میں کسے نو اپنا خلیل بنا دا ابو بکر نو بنا دا ولکنہ صاحبی. فرمایا لیکن سن لو ابو بکر تے میرا یار ہے. فرمایا ابو بکر میرا, بولو بولو ابو بکر میرا, ڈٹ کے بولو ابو بکر میرا. پھر میں کیوں نہ آکھاں شان صدیق اکبر پہ قربان میں رازدار رسالت کی کیا بات ہے, جس کو صدیق خود ہی مصطفیٰ نے کہا اس سراپا صداقت کی کیا بات ہے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او عظیم ہستی ہے جنہاں نو اللہ نے قرآن بچ نبی پاک دا صحابی کیا. سارے صحابہ بڑی شان والے ہیں, سب صحابہ بڑی عظمت شان والے ہیں, پر پورے قرآن علامہ صاحب اگر میں غلط بیانی نہیں کر رہا, ٹھیک کر رہے ہیں, پورے قرآن اللہ تعالیٰ نے نبی پاک دا جنہوں صاحب کیا وہ ابو بکر صدیق ہے. جی آنکھوں تے قرآن پڑھ دیں, ان کو 5-7 آیتاں پڑھ لیے قرآن پاک دیا, کیونکہ سنیہ دا عقیدہ صرف تاریخ والا نہیں. فلاں تاریخ میں لکھا فرما چوکے لایا تاریخ جڑی سے آبادی گستاخی نظر آوے, فلاں تاریخ میں لایا چوکے میری تاریخ کیڑی تاریخ میں تو تاریخ دی گل کرنا سی قرآن حدیث دی کرنے ہیں. سبحان اللہ, اس تو بھی ہولی نہیں چل دی, محبت نہ بولیے, محبت ہے نال. اللہ کریم نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون محمد رسول اللہ والذین معه اشداء
على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. فدا رسول صاحب میں قرآن دیا ایتاں پڑھ کے پھر کہہ سکنا ونا اوے سنیو سن لو کلام میں سناواں گا کہ میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا بولو میں تے رتبے. کئی بندے نو اجے بھی ٹھنڈ لگ رہی تے میں سر دے والاں تو لے کے پیر دے ناخنا تک پسینے نال شرابورا تے نبی دے یاراں دے ذکر دے وچ بندے نو پسینہ آ جائے تے بڑی غنیمت ہے. ہاتھ چوک کے مل کے آکو سنیو سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے اللہ اے اللہ تے راضی. میں نہیں کہیدہ اللہ فرماندہ رضی اللہ عنہم وردو عن اللہ انہتے اے اللہ تے راضی. مبشر صاحب اللہ انہتے اے اللہ تے راضی باقی سب کچھ تو کھابازی باقی سب کچھ تو کھابازی. میں قرآن کھول کھول کے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے بولو میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. میں نہیں کہیدہ اللہ قرآن فرمانا ہی اللہ فرمانا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ. اللہ قرآن فرمانا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. اللہ انہتے اے اللہ تے راضی باقی سب کچھ تو کھابازی باقی سب کچھ تو کھابازی. میں قرآن کھول کھول کے سناواں گا میں تے رتبے. گرامی قدر حضرات مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے یار تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس یار دا ذکر سنن واسطے بیٹھے ہو جدے واسطے میرے نبی نے وصال تو بعد روزے دا بوئے کھول چھڑے. جدے واسطے میرے قریب نبی علیہ السلام اپنے روزے شریف دا دروازہ ہی کھول دیتا. تھکے تے نہیں سبحان اللہ فرماؤ ایک گل کر لئیے توجہ. جدوں نبی پاک علیہ السلام مکہ شریف تو نکلے نا جی مکہ شریف تو جدو آقا کریم علیہ السلام نے سفر شروع فرمایا تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے سرکار پہنچے. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے آئے. دو روایتہ نہیں کہ روایت چھے کہ نبی پاک علیہ السلام نے دروازے تے آ کے دستک دیتی. اندروں صدیق اکبر نے پوچھا کون ہے دروازہ کھٹکھٹانے والا. تے سرکار نے جڑے لفظ بولے وہ بھی توجہ نہ سنے. آپ نے فرمایا آنا مولاکم رسول اللہ. فرمایا میں تہاڈا مولا اللہ دا رسول. دوسری روایت الفاظ اللہ اکبر. دوسری روایت الفاظ نے سرکار علیہ السلام جدو ابو بکر صدیق دے بوئے تے پہنچے نا دروازہ کھٹکھٹان واسطے سرکار نے اینج ہاتھ دروازے تے رکھیا. اینج ہاتھ رکھے یہ تے بوئا کھل گیا. ہائے ہائے
लुत्फ लेना इस जुमलियां ते इंज दरवाजे ते हथ रखिया ते बूहा खुल गया फिर स्वाद लेना जुमले इंज हथ रखिया नबी पाक पहुंचे सिद्दीक अकबर दे बूहे ते हाथ रखिया लुत्फ लेना जुमले का मैं नहीं कि गल भुल गया तो शायद मैं बार बार रिपीट करने नहीं है नहीं थोड़ी तवज्जो करा रहे मेरे नबी सिद्दीक अकबर दे बूहे ते पहुंचे इंज हाथ रखिया खटकान की नीयत नाल इंज हाथ रखे ही बूहा खुल गया जदों सरकार ने इस्लाम हाथ रखिया बूहा खुलिया ना सामने सिद्दीक अकबर खड़े हाय हाय इंज हाथ खड़े इंज हाथ खड़े हाथ बनन इंज खड़े इंज निगाहां चुकिया मेरे करीम नबी ने जदों इंज वेख्या अबू बकर रात दा टाइम मक्के दे काफिर साडे कदम कदम दे जानी दुश्मन कदम कदम ते फूंक फूंक के कदम सानू चुकना पैंदा ते तू अद्धी रात दा वेला बूआ नहीं बंद कीता कुंडी नहीं मारी ये हाथ बन के खड़ा है सुनी सिद्दीक अकबर दा जुमला सिद्दीक अकबर दा जुमला और मैं उस बंदे दी किताब विचों पढ़ रहा जिन्हें किताब लिख के जाके मस्जिद नबी हजूर दे रोदे को रख दी हजूर दी कबर को जाके रख के तो पता कि कहंदे सरकार ए तुहाडे यारां दी शानां लिखियां ने इहदे च मैं ये रख चलिया जड़ी जड़ी चीज ठीक है वो विच रह जाए जड़ी नहीं ठीक विचों निकल जाए जी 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 रख के टुर गए रात बीती अगला दिन होया आके वेख्या पहला सफा वेख्या ठीक दूजा वेख्या ठीक तीसरा वेख्या ठीक चौथा वेख्या तो वर्का ही कोई नहीं उस किताब में पढ़ तवज्जो मेरे करीम नबी अलैहिस्सलातो वस्सलाम ने जदों सामने अबू बकर सिद्दीक नूं वेखिया है फरमाया अबू बकर जी आका फरमाया रात दा वेला कुंडी नहीं मारी दरवाजा नहीं बंद कीता अबू बकर हाथ बन के खड़ा है अर्ज कीती सोने अज ही नहीं खलोता कई महीने हो गए ने तुसा काबे दे करीब बह के फरमाया सी एक रात आएगी मैं मक्का छड़ के मदीने वाल जावांगा एक मैं होवांगा एक मेरा यार अबू बकर होएगा रब्बे काबा दी इज्जत दी कसम है सोने उस रात तो लैके अज दी रात तक सोने अबू बकर रात नूं कदी सुता ही नहीं सोने उड़ीक खलोता रहना वा सरो उदास हैरान खलोता ते पैर जमीन विच गड़े अड्डियां चुक चुक और रस्ता वेखे अड्डियां चुक चुक रस्ता वेखे ये मता यार की तो सर कटे अर्द कीती सोने उदों दा ही इंतजार च रहना वा कदों महबूब आके आवाज मार लवे मेरे नबी ने फरमाया चल फिर अबू बकर और रात आ गई है हुण वाकया ते अगे बड़ा तवील है इत्थे ही मुका के गल पिछे लेके जाना चाहना ओ यारा मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों अबू बकर दे बूहे ते गए इंज हाथ रखिया तवज्जो इंज हाथ रखिया दरवाजा खुल गया होया मेरे नबी ने जदों अबू बकर दी इस मोहब्बत नूं वेखिया इस वफा नूं वेखिया ते गोया मेरे नबी यकीनन फरमाया होगा ओ मेरे यारा उस हालात उस टाइम दे अंदर उन्हां हालात दे अंदर जदों काफिर साडी जान दे दुश्मन सन रात नूं बूहा बंद नहीं कीता कुंडी नहीं मारी हाथ बन के मेरा इंतजार करदा रहा है मैं तेरे बूहे ते हाथ रखे ते दरवाजा खुल गया कि तू मेरे वास्ते रातां नूं जागदा रहा है फिक्र ना करी तेरी मंजी मेरे बूहे ते आएगी कोई आखेगा सोनिया हाजा अबू बकर ए अबू बकर आया है ये इजाजत मंगदा है सोने क्या तू मेरी खातर बुआ बंद नहीं कीता ते फिक्र ना कर जदों तू भी मेरे बुए ते आएगा कि मैं भी आखांगा अदखिलुल हबीबा इलल हबीब मैं भी कहांगा ले आओ यार नो यार नाल मिला छड़ो हाय जिदी खातर रोजे दा बुआ खुल जाए उसे सिद्दीक अकबर कहते हैं अल्लाह अकबर
سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. کیا عظمت کیا شان ہے. زندگی موک سکتی پر نبی پاک دے یار دیاں شانہ ختم نہیں ہو سکتی. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی دے متعلق چند خوبصورت واقعات میں اکٹھے کر کے، چونکہ بہت علماء انہوں نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی شان بڑی بڑی زخیم کتاباں لکھیاں، زخیم کتاباں. تو میں وہ زخیم کتاب تے نہیں لکھ سکیا، چند صفحات لکھنے دی کوشش کیتی ہے. کتاب چھوٹی جی ہے لیکن چھوٹیاں کہندیاں بھی ذہن تے عجیب کیفیت تاری ہوندی کہ اگرچہ صفحات دے لحاظ نال اس زخیم نہیں پر جدا ذکر ہے وہ تے عظیم ہے، جدا ذکر ہے وہ تے عظیم ہے. ایک کتاب لکھی ہے شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بزبان اہل بیت اطہار علیہم الرضوان. اے جڑے کچھ واقعات میں بیان کیتے نے، کچھ اس دے وچ درج نے، کچھ دے وچ نہیں، کیونکہ وہ پڑھے آج نے وہ اس دے اندر درج نہیں. لیکن اکثریت نال جڑے واقعات میں بیان کیتے نے وہ اس دے اندر، اس تو علاوہ بھی کافی سارے واقعات اس دے اندر موجود نے. خود پڑھو، اپنے بچیاں نو پڑھاؤ، گھر وچ لے کے جاؤ، ماما بہنا بیٹیاں انہاں نو دیو کہ اے پڑھو. جویں علامہ مبشر صاحب کہہ رہے سن نا کہ او ماں رات نو انی دیر تک سوندی نہیں تھی جدوں تک بچے نو خالد بن ولید دا کوئی واقعہ نہیں سی سنا دی. تو اس واسطے ایسیاں کتاباں خود بھی پڑھیا کرو، بچیاں نو بھی پڑھایا کرو. میں اگے بھی کچھ تہانوں تے پتہ ہی کتاباں کچھ لکھیاں نے تے او دے لکھنے دی نال اے وے کہ جڑیاں او سیل ہوندیاں نے انہاں دے پیسے اگے مزید کتاباں تے لگ جاندے. تو اے ایک کتابچہ چھوٹا ادا 50 روپے ہدیہ جی. تو اے دے دو طریقے ہوندے نے. ایک طریقہ تے وے کہ بھئی 50 روپے دے کے تے کتاب خود خرید لی جائے. دوسرا طریقہ ہے کہ کوئی بندہ صاحب ثروت، صاحب حیثیت بندہ او کو 150 کتاب لے لوے، او دوستاں نو تحائف پیش کر دے. تو اے دوست بار کھڑا ہے، او دے کولوں لوو کتاباں، پڑھو خود بھی اور اپنے بچیاں نو بھی پڑھاؤ. تے ویسے کتاباں ہمیشہ ادوں ہی پڑھیاں جاندیاں نے جدو دل لا کے پڑھیا جائے. جدو دل کتاباں نہ لگا ہوئے نا تو پھر کتاباں نہ نہیں لگتا ہے، تو پھر ایک لطف آندا ہے. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. دوست احباب دے نوٹس وچ ہوئے گا 15 نومبر 2020 اسلام فیض آباد حکومت دے نال ایک معاہدہ ہویا سی. کیوں جی؟ وہ سفیر جڑا انہوں واپس بھیجنے دا انہوں معاہدہ کیتا سی. وہ 17 فروری تاریخ ہے تے اسی تے اے دعا ہی کر سکنے ہیں کہ اللہ اس حکومت نو ہدایت عطا فرمائے تے انج دے ناپاک قسم دے سفیر نو ایتھوں ساڈے ملک وچوں کڈیا جائے. چونکہ دیکھو نا انہوں نے جڑی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گستاخی کیتی ہے نا، وہ کسی عام بندے نے نہیں کیتی. وہ گستاخی حکومتی سطح تے کیتی گئی کہ حکومت نے اعلان کر کے انہوں نے تصویریں، ویسے تے باتیں ہوئے ساڑھے نبی دی کوئی تصویر بنا ہی نہیں سکتا کیونکہ رب نے مصطفیٰ جیسا کائنات جو بنایا ہی کوئی نہیں. انہاں کسی اپنے دی شاید کو بنائی ہوئے ایویں تصویراں، لیکن چونکہ نام انہوں نے سرکار دے نال منسوب کیتیاں نے، تو اس واسطے اسی حکومت دے اگے مطالبہ کرنے کہ اس سفیر نو اس ملک وچوں کڈیا جائے. کیوں جی؟ ٹھیک ہے گل کہ نہیں؟ تو حکومت نے ایک معاہدہ کیتا اور چنگیاں حکومتاں ہی ہوندیاں جڑے معاہدے کرن اس نو پورے کیتے جان. وَأَوْفُوا بِالْعَهْدِ إِنَّ الْعَهْدَ كَانَ مَسْئُولًا. اللہ فرماندا جڑا وعدہ کرو نو پورا کرو، قیامت والے دن سوال ہونا ہے دے بارے. تو اگر مطالبہ نہ منیا، جڑا مطالبہ اور جائز مطالبہ ہے،
تے پھر تو انہوں پتہ ہی ہے پھر سنی کی ہے انشاءاللہ اللہ تعالیٰ اس ملک دی خیر فرمائے تے اسی پر امن احتجاج دے قائل ہیں پچھے بھی جڑے ترنے ہوئے اساں نہ کوئی بس تروڑی نہ کوئی گڈی تروڑی نہ کسی دی دکان لٹی ساڑھے جائز جا مطالبہ سن رہی ہے انہاں دے نال تعلقات ختم کرو رزق دا مالک اللہ تعالیٰ ہے یاد رکھنا جڑا خالق تے جڑا مالک پتھر وچ علامہ صاحب کیڑے نو رزق دیندا ہے وہ 7 فٹ دے بندے نو نہیں دے گا یقیناً دے گا مالک دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے بس ان کا دامن تھام لو جن کا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام ہے اگو کوشش فرمائیو عشاء دی نماز کوشش فرمانا کہ اتھے مسجد چاہ کے پڑھو ایک تلاوت ایک نعت شریف 5-7 منٹ 10 منٹ تک اس تو بعد انشاءاللہ بیان گھنٹہ سوا ان کی ٹائم ہو گیا 10:30 انشاءاللہ اگلا چونکہ اگلا مہینہ جدو آنا ہے تقریباً ٹائم اینا ہو جانا اے سردیاں چتنا ہویا اگلے مہینے انشاءاللہ 10:30 بجے اسی دعا مانگ دیں انشاءاللہ اللہ میری تو حاضری قبول و منظور دو اعلان